من الجنة يوم القيامة، أو كما قال رسول الله صلى الله تعالى عليه وسلم. صدق الله وصدق رسوله النبي الكريم. دیروز بستان صدا سب طوطیان خوشنما، کہتی تھیں نعت مصطفیٰ بلغ العلیٰ بکمالہ۔ قمری بھی اپنے ذوق میں ڈالی ہے گردن طوق میں، کہتی تھی اپنے شوق میں کشف الدجیٰ بجمالہ۔ بلبلیں بھی سو بسو لیتی تھیں ہر ایک گل سے بو، کہتی تھیں باہم گفتگو حسنت جمیع خصالہ۔ چڑیوں کے سن کر چہچہے انساں بھلا کیوں چپ رہے؟ لازم ہے اس کو یوں کہے صلوا علیہ وآلہ۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سارے حضرات محبت، ادب، اخلاص نال درود پاک پڑھ لو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ گرامی قدر معزز سامعین، سب توں پہلے حضرت قاری صاحب نوں میں مبارکباد پیش کرینا۔ جیہڑے حضرات قرآن نوں سنیا ہے انہاں نوں بھی، اور جنہاں سنایا ہے انہاں نوں بھی اللہ جل وعلا شانہ حضرت قاری صاحب دا قرآن پاک سناونا، تساں حضرات دا قرآن سننا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ آمین۔ ایہہ ایسی، جیویں حضرت فرما رہے ہن، بابرکت محفل ہے اور بابرکت ایہہ اجتماع ہے۔ عین منشاء خداوندی ہے، عین منشاء نبوی ہے ایہہ جیہڑا پروگرام ہے۔ کیوں؟ اللہ پاک نے فرمایا، قل، میرا محبوب مدنی کریم صلی اللہ تعالیٰ وسلم، توں لگا ونج، میرے تلہ گنگ دے بندیاں تائیں میرا سنیہا پہنچا چھوڑ۔ بولی سمجھ آندی پئی نے؟ خدا دا سنیہا لے آون والا جبریل، پہنچاون والے امام الانبیاء محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ اللہ پاک فرمائے، میرے بندیاں نوں دس چھوڑ، بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا۔ اللہ پاک نے فرمایا، جنہوں میں قرآن جیسی دولت عطا کر دیواں، فلیفرحوا، انہاں نوں آکھو جتنیاں خوشیاں کر سکدے ہو کرو۔ ایسے موقع تے خوشی کرنی عین منشاء خداوندی۔ ہو خیر مما یجمعون۔ اللہ فرمایا کہ دنیا دے لوگ جو کچھ بھی جمع کریندن، جتنا بھی جمع کر لون، ہو خیر، اللہ پاک نے فرمایا میرے اس قرآن دا مقابلہ نہیں کر سکدے۔ کہیں تلہ گنگ مارکیٹ خرید کر لئی، 100 دکان، اللہ پاک نے فرمایا، ہو خیر، 100 دکان بھی اس قرآن دا مقابلہ۔ کہیں فیکٹری خرید کر لئی، مل لا لئی، اللہ پاک نے فرمایا، ہو خیر، فیکٹریاں تے ملاں میرے اس قرآن دا مقابلہ نہیں کر سکدیاں۔ اس واسطے ایسے موقع تے خوشی کرنا عین منشاء خداوندی۔ تاں بہت بڑی ایہہ مبارک بابرکت محفل ہے۔ لیکن میں تھوڑا جیہا ایہہ فرمایا ہے نے بھئی حضرات نے قاری صاحب کول قرآن سنیا، سنیا نے نا؟ بولو تاں سہی۔ ہاں، میں تہانوں آہدا تاں کجھ نہیں، اللہ دے بندے، میں تہانوں چک مریندا؟ ہاں، میں پتہ تاں لگے نا بھئی گل تہانوں سمجھ آندی ہے۔ تھوڑی تھوڑی، تھوڑی تھوڑی تہاڈی ساڈی بولی ذرا فرق ہے۔ تسی جے آپت تے گلاں کریندے ہو نا، میں سوکھیاں سمجھ نہیں آندیاں۔ جے آپت تے شروع کریندے ہو، میں تہاڈی بولی آندی تاں ہے نا۔ ٹھیک ہے نا؟ اس واسطے میں مڑ وہم شروع ہو ویندا، پتہ نہیں میں کھپدا بیٹھا، انہاں دے پلے کا شے پوندی وی پئی ہے یا کائی نہیں۔ کہیں کہیں ویلے کسے گل دا جواب اگر میں تہاڈے کول پچھاں تاں تساں بھائی دسنا ضرور ہے، مینوں پتہ لگے۔ حضرت فرمایا مینوں بھائی انہاں حضرات نے قرآن سن لیا ہے۔ قرآن سن لیا۔ میں اسے توں تہاڈے سامنے قرآن منگوایا ہے۔ حضرت فرمائی، انہاں قرآن تاں سن لیا ہے، پر انہاں نوں دس قرآن دی وی سنو ہی سہی۔ قرآن نوں سنیا نے تاں ہن قرآن دی وی سنسو۔ توجہ نال سنسو۔ انشاءاللہ۔ تھوڑے بندے آتے بیٹھے نے، سارے سنسو۔ انشاءاللہ۔ موبائلاں شوبائلاں دے خیال نہ کریا تے گلاں نہ کریا پے، توجہ نال تساں گل سننی۔ سمجھ آئی؟ ساڈے علاقے چھوہر نے نکے نکے، اوہ کھیل کھیڈدے نے، اوہدا ناں ہے چھوت چھپکن۔ کے شے؟ ایہہ ساڈے علاقے بچے کھیڈدے نے، ایہدے نال چھوت چھپکن۔ او چھوہر دوجے نوں آہدا، تیں میری چھوت دیونی؟ او آہدا، میں کائی نہیں دیونی۔ او آہدا، جے کائی نہیں او دیونی تاں دلا منہ کرے نا۔ اگر او دلا منہ چا کرے تاں او چپ کر ویندا ہے بھئی ایہہ چھوہر سچا ہے، کیونکہ جیہڑا بندہ دلا منہ کریندا ہے نا، او سچا ہے۔ انج یار دوجا آہدا، تیں میری چھوت دیونی ہے؟ او آہدا، میں کائی نہیں دیونی۔ آہدا، کائی نہیں دیونی تاں مسیت وچ وڑنا۔ جے او مسیت وچ وڑ ونجے تے چپ کر ویندا، بھئی جیہڑا مسیت وچ وڑیا اے سچا ہوسی۔ ہن تساں بیٹھے کتھے ہو؟ مسجد۔ منہ کدے کیتی بیٹھے ہو؟ ہاں جی، ہن ایہدا مطلب اے دوئیں گلاں تہاڈے فٹ آئیاں پئیاں نے۔ سمجھ آئی نا؟ مسیت وچ بیٹھے ہو تے دلا منہ کیتی بیٹھے ہو۔ گل جیہڑی میں کرنا توجہ نال سنسو۔ انشاءاللہ۔ ہن اگوں میں ہک ہور گل کریندا پیاں۔ ہک بزرگ ہن، انہاں دا ناں ہے غلام محمد صاحب رحمت اللہ تعالیٰ، دین پور شریف، ضلع رحیم یار خان دے بہت بڑے اللہ والے گزرے نے۔ اچھا، انہاں دا بزرگاں دے ہک مزاج آہی، مختلف بزرگاں دے مزاج ہوندے نے۔ انہاں دا مزاج آہی، جیہڑی لڑکی شادی نہ کرے آ نا، اوہدی شادی کروائی دی۔ ہک لڑکی شادی نہ ہی پئی کریندی۔ حضرت ادھر گئے، ہاں میری دھی، توں شادی کیوں نہیں کریندی؟ اس آکھیا، حضرت میں شادی کریساں، لیکن میری ہک شرط ہے، جیہڑا پوری کریسی، میں اوہدے نال شادی کراں۔ حضرت فرمایا، میری دھی تیری کیہی شرط ہے؟ اس آکھیا، حضرت میری شرط ایہہ ہے، میں اس چھوہر نال شادی کرنی ہے، لڑکے نال شادی کرنی ہے، جیہڑا کوڑ نہ مارے، جھوٹ نہ بولے۔ ایہہ میری شرط ہے۔ حضرت دے ذہن وچ ہک بچہ ہائی، اوہدے بارے آپ نے فرمایا، بڑا نیک لڑکا ہے تے او جھوٹ نہ بولیسی، توں اوہدے نال نکاح کر لا، توں اوہدے نال شادی کر لا۔ توجہ کرے۔ اس آکھیا، ٹھیک ہے حضرت، میں کرینی ہاں، لیکن میری ایہہ شرط وچ لکھنی نے، اگر اس جھوٹ بولیا تاں مینوں آٹومیٹک، ڈرو نہ، میں طلاق تہانوں دیواون واسطے کوئی نہیں آیا بیٹھا، طلاق نہیں ہوتی۔ سمجھ آئی نا؟ ہاں ہاں، پریشان نہ ہو ونجو تو ڈھوک ممداد والے۔ اس آکھیا شرط وچ لکھو۔ شرط لکھی گئی بھئی اگر اس جھوٹ بولیا تو تینوں آٹومیٹک طلاق۔ نکاح ہو گیا، رخصتی ہو گئی، چھوہر جم پیا تے چھوہر کوئی سمجھدار ہائی کجھ نہ کجھ۔ اس چھوہر دی اماں ٹوٹی توں پانی بھرن واسطے ویندی پئی آہی تے چھوہر پیا ہائی روندا۔ او چھوہر جیہڑا پیو آہی نا، او چھوہر نوں چپ کرائے پیا تے پیا کہ چپ کر، چپ کر میرے پت، چپ کر، چپ کر، آپ کی امی آ رہی ہے، چپ کر میرا بچڑا، آپ کی امی، بولو۔ اس لڑکی جوں ایہہ جملہ سنیا، او واپس آ گئی، اس آکھیا میں تاں طلاق ہو گئی۔ اس آکھیا کیویں؟ یار تیں جھوٹ کیوں بولیا جی؟ کیویں میں جھوٹ بولیا؟ لڑکی آکھیا میں تو جا رہی تھی، تیں کیوں آکھیا کہ وہ آ رہی ہے؟ مینوں طلاق۔ گل سمجھ آئی؟ ہن تساں دلا منہ کر کے مسیت وچ میرے نال گل کیتی نے، توجہ نال تیری گل سنساں تے میں لیندا پیا ہن شرط۔ اگر تہاڈے چوں کسے بندے بے توجہی کیتی، اراں پراں کوئی گل کیتی کسے نال یا موبائل سنیا، تاں ادوں آٹومیٹک تقریر۔ بند۔ سمجھ آندی پئی نا؟ حضرت میں فرمیندے پئے ہن، سوا گھنٹہ تاں بیان کرنا، ہن میں شرط لا دتی ہے، جے انہاں دے چوں کہیں کیتی شرارت، تقریر بند ہو ویسی۔ بات ناراض نہ ہویا، توجہ کر بابیا۔ میرے بھائیو بزرگو، ایہہ کتاب کہیندی ہے؟ اللہ جل وعلا شانہ دا مبارک کلام ہے۔ اس نوں لے آون والے جبریل علیہ الصلوٰۃ والسلام ہن، اور پہنچاون والے امام الانبیاء، صحابہ، اہل بیت ہن۔ ایتھے قرآن تہاڈے میرے تائیں پہنچ گیا۔ ہن قرآن دی گل سنیا، ایہہ تہانوں کی آہدا ہے؟ قرآن مجید نے ارشاد فرمایا، من یطع اللہ ورسولہ۔ چوتھا سپارہ ہے بزرگو، قرآن میرے سامنے۔ اللہ پاک نے فرمایا قرآن وچ، جس میری منی، میرے محبوب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی منی، یدخلہ جنات تجری من تحتہا الانہار۔ اللہ پاک نے قرآن چ ارشاد فرمایا، میں اس بندے نوں جنت وچ داخل کر دیساں۔ عربی اے، عجمی اے، سوہنا اے، کوڑھا اے، امیر اے، غریب اے، عیب دار اے، بے عیب اے، جیں میری منی تے میرے محبوب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی منی، اللہ پاک نے فرمایا، میں اینوں جنت وچ داخل کریساں۔ انج سمجھو، اے بنہ، اے کسی، اے سیں، اے سڑک، اے سولنگ، اے بازار، یا جدید زبان وچ آکھو M1، یعنی موٹر وے 1، اے کدے جا رہیا ہے؟ مثال سمجھاون واسطے، جنت والے پاسے اے راہ جا رہیا ہے۔ ومن یعص اللہ ورسولہ، اللہ پاک نے فرمایا، جیں میری نہ منی، میرے محبوب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی نہ منی، ویتعد حدودہ، تے ساڈے احکامات دی پرواہ نہ کیتی، یدخلہ نارا خالدا فیہا، اللہ پاک نے فرمایا، میں اینوں جہنم وچ داخل کریساں۔ بھاویں عربی اے، بھاویں عجمی اے، بھاویں ملا اے تے بھاویں مسٹر اے، بھاویں امیر اے تے بھاویں غریب اے، بھاویں بدصورت اے تے بھاویں خوبصورت اے، جس بھی پرواہ نہ کیتی، ساڈی بغاوت تے نافرمانی کیتی، اس نوں میں جہنم وچ داخل کریساں۔ انج سمجھو، اے بنہ، اے کسی، اے سیں، اے جناب سولنگ، اے سڑک، اے بازار، یا جدید زبان چ آکھو M2، اے کدے جا رہیا ہے؟ اے ذہن چ رکھیا، اے رستہ جا رہیا ہے گویا جنت دی طرف، تے اے رستہ جا رہیا ہے جہنم دی طرف۔ تیسرا راہ کوئی نہیں۔ ہک بہشت والا روڈ ہی نے تے ہک دوزخ والا روڈ ہی نے۔ میرے بھائیو، جیہڑا بندہ اس روڈ تے چلسی، جنت وچ ویسی، تے جیہڑا اس روڈ تے چلسی، دوزخ وچ ویسی۔ چوتھا سپارہ۔ جیہڑا بندہ پھلواڑی توں دلا آلے پاسے ویسی، او میانوالی دے وچ ویسی، تے جیہڑا پھلواڑی توں دبار آلے پاسے ویسی، او تلہ گنگ ویسی۔ ایاں نا؟ ایہہ تاں نہیں ہو سکدا جو بندہ بیٹھا میانوالی بس تے ہووے تے آکھے میں بھج کے چکوال پہنچ ویساں۔ ایہہ تاں دماغ خراب ہے، علاج کروانا چاہیے۔ ایہہ ہی نے قرآن۔ ہن حضور علیہ الصلوٰۃ والسلام دا فرمان سنو، آپ نے فرمایا، کل امتی یدخلون الجنۃ۔ حضور علیہ السلام نے فرمایا، میری ساری دی ساری امت جنت وچ داخل ہوسی، ساری امت جنت وچ داخل ہوسی، الا من ابیٰ۔ آپ نے فرمایا، جیہڑا بندہ جنت وچ ونجن توں انکار کر دیسی، او جنت وچ نہ ویسی۔ صحابہ عرض کیتی، من أبا یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم؟ اے اللہ دے رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم، او کیہڑا بدبخت اے، محروم القسمت اے، بد نصیب اے، کیہڑا بھورا آدمی اے جیہڑا جنت وچ ونجن توں انکار کر دیوے؟ حضور علیہ السلام نے فرمایا، من أطاعني دخل الجنة، جیں میری منی جنت وچ ویسی، تے ومن عصاني فقد أبى۔ آپ نے فرمایا، جیں میری نہ منی، او اینجے سمجھے کہ میں جنت وچ ونجن توں انکار کر دتا اے۔ آپ نے وی ایہہ دو رستے دسن، خدا نے وی ایہہ دو رستے دسن۔ تائیں کہ سچ آکھیا، ہر شاخ ہے ایک مظہر فیضان محمد، ہر پھول ہے ایک جلوۂ احسان محمد، دوزخ ہے محمد کی غلامی سے نکلنا، فردوس ہے پابندی فرمان محمد۔ میں ہوں، میرا ماں باپ ہو قربان محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے بھائیو، ناں سنیا ہویا تساں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دا؟ کالی دھوں اوہدی شکل آہی، ہونٹھ موٹے موٹے ہن۔ ویکھن واسطے دل نہیں آہدا، آپ دا سکا نہیں، آپ دی قوم دا نہیں، آپ دے علاقے دا نہیں، آپ دی برادری دا نہیں۔ نیک نصیب جنہاں دے ہوندے تے بن ویندے نے۔ اک سبب اے، حبشے توں چلیا تے چلدا چلدا اس بس تے آ چڑھیا، جیہڑی بس کدے جا رہی اے؟ جنت والے روڈ تے آ سفر شروع کر دتا۔ حضور علیہ السلام معراج والی رات جس لے جنت وچ تشریف لے گئے، اجے تک آپ نے قدم مبارک جنت وچ ناہی رکھیا۔ جبریل کول پچھیا، وے جبریل، جنت وچ کہیں دے ٹرن the آواز آندی پئی اے، کون اے جیہڑا میرے توں پہلے جنت وچ آیا ودا اے؟ جبریل نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، تہاڈے پہلے تاں جنت وچ کوئی نہیں آیا۔ آپ نے فرمایا، کھڑک تاں آندا پیا کسے دے ٹرن the. جبریل نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، تہاڈے پہلے جنت وچ تاں داخل کوئی نہیں ہویا، البتہ جیہڑا تہانوں ایہہ کھڑک سنیندا پیا اے، تہاڈا خادم تے غلام، تہاڈا صحابی حضرت بلال اے، جس خدا نوں راضی کر کے، تہانوں راضی کر کے تے ایسا مقام حاصل کر لیا اے۔ اس ویلے ٹردا تاں مکہ دی گلیاں چ ودا اے، اللہ پاک نے اوہدے پیراں دا کھڑک تہانوں جنت وچ سنا دتا اے۔ سکا آپ دا چاچا بزرگو ابو لہب۔ ایہہ ابو لہب دا ناں نہیں، ناں اس دا ہائی عبد العزیٰ۔ لہب سڈیندن انگاریاں نوں، سید آہی، ہاشمی آہی، قریشی آہی۔ حضور علیہ السلام دا سکا چاچا ہائی۔ ایہدیاں گلاں جناب انج بھکدیاں جیویں اگ دے انگارے بھکدن، جیہدی وجہ توں اینوں ابو لہب سڈیندے ہن۔ ایہہ خدا دا بندہ بجائے M1 تے ٹرن they, اس بس تے چڑھ بیٹھا جیہڑی M2 دی طرف جا رہی آہی۔ میرے بھائیو، سکا آپ دا چاچا ہائی۔ اللہ پاک نے قرآن وچ خود فرما دتا، تبت یدا أبي لهب وتب، سيصلى نارا۔ اللہ پاک نے جہنم وچ داخل کر۔ گل سمجھ آئی نے؟ راہ ہن دو۔ میں ایہہ عرض کرنا چاہنا، تساں میرے سمیت سارے ذرا غور کر کے سوچ لوے آئے بھئی کیہڑی بس تے چڑھے بیٹھے۔ اگر تاں ویندے پئے ہو M1 والے پاسے تاں مبارک ہووے، تے جے دوئی بس تے چڑھے بیٹھے ہو جیہڑی دوزخ والے، تہانوں ہنے پتہ لگ ویسی انشاءاللہ۔ فکر نہ کرو، اکھاں کھلیسو تاں ہر کہیں نوں پتہ لگ ویسی میرے سامنے دوزخ اتنے کلومیٹر لکھیا کھلوتا یا جنت اتنے کلومیٹر لکھیا کھلوتا، آپے پتہ لگ ویسی۔ اس واسطے توجہ نال سنیا، میں کوشش کریساں جلدی تہاڈی جان چھوڑ دیواں۔ میرے بھائیو، بزرگو، دوستو، جے دوئی بس تے چڑھے بیٹھے ہو جیہڑی دوزخ والے پاسے ویندی پئی ہے، تاں مہربانی کرو واپس آ ونجو۔ توجہ ہے؟ او تے چھوڑن میں تے بیٹھن بندے سن۔ لو سائیں، تہاڈے ہی پتہ لگ گیا۔ حضرت ویکھ لو، وت بندے دا حال ہے۔ میرے نال وعدہ کجھ کیتا نے تے وت ہن میں جانے تہانوں کی آکھاں۔ سمجھ آندی پئی نے میرے بھائیو؟ عرض کریندا پیا، اگر تہاڈے میرے چ کوئی اس راہ تے ویندا پیا، دوزخ آلے راہ تے، بس تے چڑھے بیٹھے ہو تے واپس آ ونجو۔ ہو سکدا بزرگو، متاں باؤنڈری کراس کر ونجو تے واپس آون ہی کوئی نہ دیوے۔ یا تیل مک ونجے، اگاں پمپ کوئی نہ ہووے، یا پمپ ہووے تے اگوں پیسے بندے کول کوئی نہ ہوون۔ وت جناب خون دے آنسو روون نال بھی کجھ نہیں بننا۔ پچھتائے گا منزل ہکڑی دیکھ کہاں ماند۔ کچھ زادِ سفر باندھ لو دامانِ کفن میں، پیام مرگ جب آئے گا آدمی کے لیے، نفس نفس پہ وہ روئے گا زندگی کے لیے۔ وقت پر قطرہ ہے کافی ابرِ خوش ہنگام کا، جل گیا جب کھیت مینہ برسا تو پھر کس کام کا۔ ہن میں گل شروع کریندا پیا، گلاں تاں بہوں ہن، ساریاں گلاں اک محفل وچ نہیں عرض کیتیاں جا سکدیاں۔ ہن میں اس صورت وچ تہاڈے سامنے عرض کرنا چاہنا، ہر بندہ اپنے آپ نوں چیک کر لوے، میں اس روڈ تے ویندا پیا یا اس تے۔ او کیہڑی گل ہے؟ او ایہہ بزرگو، چونکہ ساڈا علاقہ جیہڑا ہے نا، او ہے ضلع جھنگ۔ کیا ہے؟ ضلع جھنگ۔ ضلع جھنگ۔ تے تہاڈے علاقے دا ناں ہے تلہ گنگ۔ ایہہ رلدے ہن نا؟ تاں میں اندازہ لائی وداں، جیہڑیاں بیماریاں ساڈے کولوں ہوسن، او تہاڈے کول وی ہون۔ جیہڑا کرونا ادھے پھیلیا ودا ہے نا، تہاڈے کول وی ہونا ہے۔ اس واسطے میں اس عنوان تے تھوڑا جیہا عرض کرنا چاہنا، میرے بھائیو، کیا کہ ساڈے معاشرے دے وچ سانوں دھیاں چنگیاں نہیں لگدیاں، دھیاں چنگیاں نہیں لگدیاں۔ میں تھوڑی جیہی وضاحت کرنی۔ ہن دھی دی عظمت سنو کہیں دے کولوں، ایہہ کیہہ ہے؟ اللہ پاک نے قرآن پاک چ ارشاد فرمایا، للہ ملک السماوات والارض، آسماناں دا مالک وی میں آپ ہاں تے زمیناں دا مالک وی میں۔ یخلق ما یشاء، فرمایا، جویں میں چاہواں اونجے کرینا، میرے کول پچھن والا کوئی نہیں۔ یہب لمن یشاء اناثا۔ اللہ پاک نے فرمایا، جینوں میں چاہواں دھیاں دیواں چا۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے صحابی، آپ دے تربیت یافتہ حضرت واثلہ ابن اسقع رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمیندن، اس آیت مبارک دے تحت جیہڑی سوانی دی، جس زنانی دی، جس تریمت دی، جس لیڈیز دی، جس زن تے جس خاتون دی سب توں پہلے پہلے دھی جم پوے، او زنانی بہت بڑی شان والی تے اچے مرتبے والی ہے۔ جیہدی پہلے پہلے دھی جمے۔ میرے جناب ڈھوک ممدال دے مسلمانو، تساں اروں پروں ویکھو نا کہ تہاڈے علاقے دے وچ اگر کسے خاتون دی سب توں پہلے دھی جم پوے، اوہدی طبیعت تے کیا اثر ہوندا ہے؟ ایہہ ضلع خانیوال دی بزرگو گل اے، ضلع خانیوال دی، تحصیل کبیر والا دی۔ اتھے اللہ تبارک و تعالیٰ نے ہک خاتون نوں پہلی پہلی دھی دتی ہے۔ اس دے ظالم خاوند نے اپنی بیوی نوں مار مار کے اوہدی بانہہ بھن سٹی ہے، جو تیں دھی کیوں جائی ہے؟ میرے بھائیو، بزرگو، دوستو، ساہیوال دا ضلع چیچہ وطنی دے قریب، اتھے اللہ تبارک و تعالیٰ نے ہک بندے نوں دھی دتی ہے۔ اس بیوی نوں بھی کجھ نہیں آکھیا، دھی نوں بھی کجھ نہیں آکھیا، خود چلا گیا ہے دریا چھلانگ لا کے اپنی جان دا خاتمہ کر دتا سوں، جو خدا مینوں دھی کیوں دتی ہے؟ سرائے عالمگیر دے وچ اللہ تبارک و تعالیٰ نے ہک بندے نوں دھی دتی ہے۔ اس اللہ دے بندے نے کیا کیتا ہے؟ جیندی جاگدی دھی نوں چا لیا سوں، کپڑے چ ولیٹ کے تے ونج کے نہر چ سٹ گھدیا سوں جیندی وچ۔ اور تہاڈے تلہ گنگ دے اگوں ضلع میانوالی شروع ہوندا پیا ہے۔ 21 رمضان المبارک دی اخبار اسلام دے اندر میں خود خبر پڑھی ہے۔ ایہہ داؤد خیل میانوالی دے قریب کالا باغ روڈ تے، میں جاننا داؤد خیل نوں، اتھوں دا جناب نادر خان بندے دا ناں ای۔ اس دیاں جناب ترے دھیاں ہن۔ کتنیاں؟ ترے دھیاں ہن۔ سوانی نال لڑدا ای جو توں چھوہر کیوں نہیں ہو جاندی؟ یہب لمن یشاء اناثا۔ اللہ سائیں فرمیندے نے، ایہہ میرے کم ہن، میں کہیں نوں دھیاں دیواں، میری مرضی۔ ویہب لمن یشاء الذکور، کہیں نوں پتر چا دیواں، میری مرضی۔ او یزوجہم ذکرانا و اناثا، جے چاہواں تاں دھیاں ہی چا دیواں تے چاہواں تاں پتر ہی چا دیواں۔ ویجعل من یشاء عقیما، جے میں چاہواں تاں کہیں نوں کاسا وی نہ دیواں۔ انہ علیم۔ اللہ سائیں فرمایا، مینوں پتہ ہے چھوہر پئی بندی ہے یا چھوہر پیا بندا ہے، بناون والا میں آپ ہاں۔ قدیر، میں قادر ہاں، جیویں کراں میرے نظام وچ کوئی مداخلت نہیں کر سکدا۔ میرے بھائیو، ترے دھیاں اوہدیاں، 21 رمضان المبارک دی اخبار وچ میں خود انہاں اکھاں نال خبر پڑھی ہے، اس تریاں دھیاں نوں مار گھتیا ہے۔ انہاں نوں تاں بھئی جیندا نہیں چھوڑیندا جو چھوہر تاں ہے کوئی نہیں۔ اندازہ، ایہہ ساڈا معاشرہ۔ سیدنا موسیٰ علی نبینا علیہ الصلوٰۃ والسلام طور پہاڑ تے گئے، اللہ نال ہم کلام ہوندے کھلوتے ہن۔ پچھیو نے، میرا اللہ، میں تاں تہاڈے نال ہم کلام ہونا، مینوں تہاڈی خوشی تے عدم خوشی، رضا تے عدم رضا دا پتہ لگدا ہے۔ اے میرا اللہ، اگر کسے عام بندے تے توں راضی ہو ونجیں، خوش ہو ونجیں، تیرے عام بندے نوں کیویں پتہ لگسی جو میرا اللہ میں تے راضی ہو گیا، میرا اللہ میں تے خوش ہو گیا؟ اللہ پاک نے فرمایا، سن وے میرا پیارا کلیم، جس بندے تے میں راضی ہو وینا، جس بندے تے میں خوش ہو وینا، اس نوں میں دھی عطا کر دینا۔ ایہہ میری خوشی دی علامت ہے، میری رضا دی علامت ہے۔ موسیٰ علیہ السلام نے وت عرض کیتا، میرا اللہ، اگر کسے بندے تے توں زیادہ خوش ہو ونجیں، زیادہ راضی ہو ونجیں، وت تیرے بندے نوں کیویں پتہ لگسی جو میرا اللہ میں تے زیادہ راضی ہو گیا، میرا اللہ میں تے زیادہ خوش ہو گیا؟ اللہ پاک نے فرمایا، میرا پیارا موسیٰ، جس تے میں زیادہ خوش ہو وینا، زیادہ راضی ہو وینا، اس نوں میں دوسری دھی عطا کر دینا۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام وت عرض کیتا، میرا اللہ، اگر کسے بندے تے توں حد توں زیادہ راضی ہو ونجیں، حد توں زیادہ خوش ہو ونجیں، وت تیرے بندے نوں کیویں پتہ لگسی جو میرا مالک میں تے حد توں زیادہ خوش ہو گیا، حد توں زیادہ راضی ہو گیا؟ اللہ پاک نے فرمایا، میرا پیارا کلیم، جس بندے تے میں حد توں زیادہ راضی ہو ونجاں، حد توں زیادہ خوش ہو ونجاں، اوہنوں میں تریجی دھی عطا کر دینا۔ عظمت سنو میرے بھائیو، امام الانبیاء محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، جس بندے دیاں ترے بیٹیاں ہون، کتنیاں؟ ترے بیٹیاں۔ زور نال بولو۔ ترے۔ ترے بیٹیاں ہون، کن لہ سترا من النار۔ ایہہ میں حدیث بیٹھا پڑھنا، انہی کے مطلب کی کہہ رہا ہوں۔ زبان میری ہے، بات ان کی، انہی کی محفل سنوارتا ہوں، چراغ میرا ہے، رات ان کی۔ جیویں حضرت فرمیندے پن، میں اتنا لمبا سفر کر کے بزرگو تہاڈا دماغ خراب کرن واسطے نہیں آیا۔ معذرت دسیندا پیام، چنیوٹ والے میرے کول پروگرام منگیا، میں کہا بھئی رمضان شریف ہے، روزے نال بیمار آدمی، میرے کول اتنا سفر نہیں ہوندا۔ میں حیران ہو گیا، پتہ نہیں حضرت کیا پھوکا مارے ہیں، انہاں دے اگوں تو میں نہ کیتی بھی نہیں۔ میں حیران ہو گیا، پتہ نہیں ایہہ کی چکر چلایا نے۔ او چنیوٹ تو ساڈے نیڑے ہے، ساڈے ضلع جھنگ دی پہلے تحصیل آہی، او ہن ضلع بنیا۔ تے ایہہ تے درمیان کئی وے ضلع کھلوتے ہن، لیکن انج میرا میٹر گھمایا نا حضرت ہوری، سمجھ آئی، میں سوچن کوئی نہ دتا جناب۔ عرض کریندا پیاں، آپ نے فرمایا، اللہ سائیں جس نوں ترے دھیاں چا دیوے، کن لہ سترا من النار۔ حضور علیہ السلام نے فرمایا، اللہ پاک انہاں بچیاں دی وجہ توں اوہدے پیو نوں خدا جہنم وچ داخل نہ کریسی۔ آپ نے فرمایا، من عال جاریتین، اگر کسے دیاں دو دھیاں ہوون، انہاں نوں